میلہ میلیاں نال، یاراں بیلیاں نال، پیسے دھیلیاں نال۔ تے میں تہاڈا میزبان سرفراز تہاڈی خدمت وچ فیر نواں ٹاپک، نویں کہانی لے کے آیا۔ اج دی کہانی جیہڑی اوہ ہے پئی یاراں بیلیاں تے، یاراں بیلیاں تے وی تے صلح کران آلیاں تے وی۔ تے یا اک یاری جیہڑی ہوندی اے، اوہدے متعلق اج گل کراں گے۔ بھئی دو یار ہوندے نیں، بڑا گوڑھا پیار ہوندا اے اوہناں دے وچ۔ اس طرح کہہ لو بھئی جس طرح پنجابی دی مثال اے کہ وچوں تیلا نئیں لنگھدا۔ تے کجھ غلط فہمیاں، کجھ ایسیاں گلاں جیہڑیاں ہو جاندیاں بھئی فیر تیلے دی بجائے وچ کئی فاصلے پے جاندے، بھاویں وچوں بندہ لنگھ جائے۔ تے اوہناں دی آپس چ ہو جاندی کسے وجہ توں لڑائی، حالانکہ اوہناں دا کھان پین، اٹھن بیٹھن، ٹرن پھرن اکٹھا ہوندا سی، دکھ سکھ دے وچ سانجھے ہوندے سن۔ بڑی گوڑھی یاری سی کہ پنڈ دے وچ اوہناں دی اک مثال سی۔ تے جس ٹائم گوڑھی یاری دے وچ کوئی خلل پیدا ہو جاندا اے، جس ٹائم کوئی مخالفت ہو جاندی اے آپس دے وچ، اک دوجے نوں بلانوں تے دور، اک دوجے دا پتہ کرنا، اک دوجے دی خیر خیریت معلوم کرنا وی گیا۔ تے ایسے طرح کجھ لوک ہوندے نیں جیہڑے اج کل وی اسیں ویکھدے آں کہ معاشرے دے وچ کہ کوئی دو جنے، کوئی دو افراد، کوئی دو خاندان، کوئی دو آپس چ رشتے دار اگر ناراض ہو جاندے نیں، لڑ پیندے نیں یا اوہناں وچ کوئی ایسی گل پیدا ہو جاندی اے کہ جیہدی وجہ توں اک دوجے نوں بلانوں اوہ چلے جاندے نیں۔ تے کجھ لوک ایسے ہوندے نیں بھئی اوہناں دے بجائے آپس دے وچ صلح کران دے، اوہ اک دوجے نوں سگوں ای اک چنگیاری دا کم کردے نیں، جس طرح زخم دے اُتے نمک سٹن والی گل کردے نیں۔ بھئی آیا کہ ایہہ صلح نہ کرن، ایسے طرح ہی لڑے رہن یا ایسے طرح ہی آپس چ ایہناں دی مخالفت بنی رہوے۔ تے ایسے چیز نوں برقرار رکھن واسطے اوہناں طرح طرح دے اک دوجے دے گلاں کر کے تے اک دوجے دے کن جیہڑے نیں اوہ بھردے رہندے نیں۔ بھئی تیرا یار ہوندا سی کدی تے اج تیرے خلاف ایہہ گل کردا پیا اے، تے اوہنوں وی کہیا جاندا، لو جی تیرا یار سی تے اج ایہہ کم کیتا سو تیرے خلاف، تیرے خلاف ایہہ گل کیتی سو۔ حالانکہ اک دوجے دی یاری انج ہونی چاہیدی بھئی کوئی آ کے لکھ بھاویں کن بھرے، اوہنوں کہا نئیں، میرا کوئی اوہدے نال وقت گزریا اے، کوئی اکٹھا اسیں سماں بتایا اے، اک دوجے نال کھان پین سی ساڈا، کہ مینوں اینا پتہ اے کہ اوہ میرے خلاف ایسی گل نئیں کر سکدا، ایسا کوئی کم نئیں کر سکدا کہ جس دے وچ میری بے عزتی ہووے، حال بھاویں اسیں لڑے آں۔ تے کجھ ایسے ہوندے نیں کناں دے کچے، بھئی کوئی ماڑی جیہی وی گل کرے کہ یار اوہنے انج کیتا، اوہنے اچھا انج کیتا، لے آپاں اوہناں توں دو قدم ودھ کراں گے۔ جس ٹائم دو قدم ودھ کرنا اے یا دو گلاں ودھ کرنیاں نیں، تے ظاہری گل اے اگلے نوں تے جس ٹائم پروف دے نال، کوئی ثبوت دے نال ہونا اے بھئی اوہنے واقعی گل کیتی، تے فیر مخالفت کی ہوندا اے، ودھ جاندی اے۔ رشتے داری مضبوط ہون دی بجائے ٹٹ جاندی اے یا کچی ہو جاندی اے۔ تے ایہہ یار وی انج لڑ پیندے نیں، دو یار جیہڑے ہوندے نیں۔ تے اوہناں دوواں دے وچ اگر صلح کران والا کوئی بندہ ہو جاوے، تیسرا بندہ، تے فیر اوہناں دی صلح جیہڑی ممکن ہوندی اے۔ جس طرح دو رشتیاں دے وچ اک وکیل ہوندا اے، بھئی اودھر وی گل کردا اے تے اودھر وی گل کر کے تے اک رشتہ جیہڑا اے اوہ پکا کیتا جاندا اے۔ ایسے طرح ہی اگر ایہناں دوواں دے وچ اک صلح کران والا بندہ ہووے تے اوہناں دی آپس چ صلح ہو جاندی اے، بجائے کہ اوہ نسلی ہووے، نہ کہ ہووے کہ ایہناں دوواں دے وچ مزید مخالفت ودھ جاوے۔ تے ہوندا کی، اوہناں دوواں دے وچوں نا اک دا جیہڑا بھرا ہوندا اے نا، اوہنوں اوہناں دی یاری، گوڑھی یاری دا بڑا اچھی طرح جیہڑا نالج ہوندا اے، اچھی طرح جیہڑا اوہناں نوں پتہ ہوندا اے بھئی ایہہ گوڑھے یار نیں، ایہناں دے آپس دے وچ بڑا ہی گوڑھا پیار ہیگا اے۔ اوہ ویہندا کہ یار ایہہ آپس چ لڑ پئے نیں، ہن تے اک دوجے دا پتہ وی نئیں کردے، اک دوجے نوں ویکھدے وی نئیں اے۔ لہٰذا اوہ کی اوہدا بھرا کردا اے کہ اک جیہڑا نا اچھا انسان ہون دا جیہڑا نا اوہ ثبوت دیندا اے۔ اوہ کی کردا اے کہ آپدے بھرا دا جیہڑا دوست ہوندا اے نا، اوہدے کول جاندا اے۔ اوہنوں کہندا کہ یار ٹھیک اے تسیں لڑے جے، لیکن میں تینوں اک دس دیواں کہ اوہ میرا بھرا اے، لیکن اوہ تیرے واسطے اج وی روندا اے کہ یار، میرا یار میتھوں دور ہو گیا اے۔ تے اوہ بڑا تینوں مس کردا، بڑا تینوں یاد کردا اے۔ لڑائی دی وجہ توں ہو سکدا اے تیرے نال نہیں بولدا یا تیرے ول نہیں ویہندا، لہٰذا اوہدے دل چ تیرے واسطے پیار جیہڑا بڑا ہیگا اے۔ تے ہووے نا تے یار صلح کرو۔ اودھروں جا کے آپدے بھرا نوں ملدا، بہندے نیں تے گل کردا بئی ویر گل کراں۔ اوہنے، ہاں جی۔ اوہنے، یار مینوں اج نا تیرا یار ملیا سی فلانی جگہ تے، تے اوہ آہندا سی، اوہ روندا سی یار، تیرا نالے ذکر اوہنے شروع کر لیا تے نالے روندا سی۔ تے آہندا سی، یار میرا بڑا گوڑھا یار اے تے ساڈی لڑائی دی وجہ توں نا اسیں اک دوجے نوں نہیں بلا رہے۔ تے اوہ وی تینوں بڑا پیار کردا یا بڑا تینوں یاد کردا، مس کردا تینوں۔ تے ہووے نا تے یار صلح کر لوو۔ اوہ جس ٹائم دوہاں دے دلاں چ آندی کہ اچھا یار، اوہ میرے واسطے اینا بے چین اے یا اینی محبت رکھدا اے، دوواں دے دلاں وچ بجائے نفرت پیدا کرن دے بجائے اوہ آپس چ اک دوجے دے بارے سوچن لگ پیندے کہ نہیں یار، کجھ وقت گزریا، کٹھیاں کھادا اے تے ایڈا وی سخت دل نہیں ہونا چاہیدا۔ ایہہ گل کرن دا مقصد اے بھئی جیہڑا صلح کران والا اوہ آپدا وچ کس طرح اپنی جیہڑی ہوندی اے بھئی ثابت قدمی کردا اے یا اپنا ثبوت دیندا اے اچھا انسان ہون دا، بھئی کس طرح دا کردار ادا کردا اے۔ ایہہ ساری گل ہوندی اے وچلے بندے تے کہ اوہ کی چاہندا اے۔ اگر اوہ چاہوے تے صلح ہو جاندی، اگر اوہ چاہوے تے نہیں ہوندی۔ لہٰذا کی کردا کہ اوہناں دوواں دا نا کوئی ٹائم رکھ لیندا کہ یار، اوہ تینوں فلانی جگہ تے سدن ڈیا سی تے معذرت کرنا چاہندا سی۔ اوہنوں وی انج ای کہہ دیندا کہ یار، اوہ تینوں سدن ڈیا سی تے معذرت کرنا چاہندا اے۔ دوواں دے دل چ ہوندی کہ یار، اوہ مینوں معذرت کرے گا، اوہدے دل چ ہوندی پئی اوہ مینوں معذرت کرے گا۔ جس ٹائم آہمو سامنے ہو جاندے نیں تے اوہ وچلا جیہڑا نا، اوہدی طرفوں معذرت کر دیندا تے اوہدی طرفوں، اوہناں دی صلح کرا دیندا، جپھی پوا دیندا اے، دو یار جیہڑے مل جاندے نیں۔ جس ٹائم جپھی پوا دیندا اے، فیر ظاہری گل اے بھئی جیہڑے یاری رکھدے نیں اوہناں نوں پتہ اے کہ یاری دا لڑائی اونی دیر ای کہ جنی دیر بولدے نہیں، بولدیاں سار دستی جگت بازی یا ہاسا مذاق یا دل دیاں گلاں کرن لگ پینا۔ اسے طرح اوہ وی نا جس ٹائم صلح ہو جاندی، جپھی پے جاندی اے، تے اک دوجے نوں کہندا، ہاں بھئی، ہن سنا، ہن تاں فیر رونا سیں۔ اوہ اوہنوں کہندا اے بھئی روندا تے توں سیں۔ اوہنے آکھیا، میں رونا ساں؟ اوہنے آکھیا، اچھا۔ اوہ اوہنوں کہندا اے۔ اوہ آہندا، یار چھڈ پراں، ایہہ مینوں لگ گیا پتہ بھئی ایہہ جیہنے کم کیتا اے، لیکن لہٰذا بھلا ہووے اوہدا صلح کران والے دا کہ بھاویں جو وچ اک جھوٹ ماریا سو، لیکن ساڈی صلح کرا دتی سو۔ تے ایہہ گل اے کہ بعض ٹائم جھوٹ جیہڑا گناہ وی ہوندا اے، لیکن اچھے کم واسطے استعمال کیتا جاوے تاں اوہنوں اسیں گناہ وی نہیں کہہ سکدے، کیونکہ اک اچھے کم واسطے جیہڑا اوہ استعمال کیتا سی جھوٹ اوہنے۔ لیکن زیادہ تر تاں جھوٹ جیہڑا اوہ گناہ ای ہوندا اے۔ لیکن اوہنے آکھیا، چلو جھوٹ تے ماریا سو، لیکن ساڈی صلح کرا دتی سو، تے بھلا ہووے بھئی اوہدا بھئی جیہڑی ساڈی صلح کرا دتی سو۔ معاشرے دے وچ گل کرنا چاہواں گا کہ معاشرے دے وچ جیہڑا ایہہ نظام چلیا ہویا اے کہ بجائے کسے دی آپس دے صلح کران دے، اوہناں دے وچ مزید مخالفت جیہڑی نا ودھائی جاوے، بڑی دور تک لڑائی چلی جاندی اے۔ تے میرا اج the topic سی، اج دی کہانی سی، نصیحت سی کہ جنہاں بھراواں نوں چنگی لگی ہووے، اوہنوں شیئر کرو، لائک کرو، شیئر تے کمنٹ وی کرو۔ تے مزید اسے طرح دی ویڈیو تہاڈے نال شیئر کردے رہواں گے۔ مینوں دیو اجازت۔ اللہ نگہبان۔ پاکستان زندہ باد، پاک فوج پائندہ باد۔